وسلم دی ذات درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ بھی چیز عطا فرما دیندے نے جیڑی بندہ اللہ دے کولو نہیں منگ سکدا. اللہ دے کولو دعا کر رہے جے اگر دعا دے اندر کچھ بھی نہیں منگیا صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ لیا ہے اللہ تبارک و تعالی تہاڈی نیت دے اندر جیڑی جیڑی چیز ہوئے گی تہاڈے حق اندر بہتر ہوئے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ چیزاں ساریاں اللہ تعالی عطا فرما دیں گے. اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنے والا. اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ان الدعاء موقوف بین السماء والارض لا یسعد منہ شیء. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جیڑا بندہ اللہ دے کولو دعا کردا ہے لیکن اپنی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود نہیں پڑھدا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات سلام نہیں پڑھدا لا یسعد منہ شیء. حضرت عمر فاروق فرماندے نے اس بندے دی دعا زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے اللہ اس دعا نو شرف قبولیت نہیں جے عطا کر دے اللہ اس دعا نو قبول نہیں کر دے. فرشتیاں نو آندے نے اس دعا نو دنیا تے واپس بھیج دیو نا اس بندہ آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایہا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام ان اللہ کان علیکم رقیبا. یا ایہا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما.
یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون قال اللہ تبارک وتعالی فی القرآن المجید ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان اولی الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ. ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی واسطے جو اللہ کل کائنات دا خالق مالک رازق داتا غوث اعظم دستگیر غریب نواز بگڑی بنان والا. درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام الاولین والآخرین امام المجاہدین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھے. عزیز سامعین محترم، سورہ احزاب دی ایک آیت تہاڈے سامنے تلاوت کیتی ہے. اس تلاوت دے اندر خالق کائنات ایک بہت ہی پیاری عبادت دا ذکر فرما رہے تھے، اور وہ عبادت بھی ایسی عبادت ہے کہ جڑی صرف کائنات دے لوگ نہیں کرتے. اللہ رب العزت نے کئی طرح دیاں عبادات جڑیاں نے انہاں دا سانو حکم دیتا ہے، لیکن وہ صرف انساناں دے متعلق نے کہ بندیاں نے وہ عبادت کرنی ہے. نماز دا حکم دیتا ہے اللہ تبارک و تعالی نے، خالق کائنات نے بندیاں دے ذمے نماز ادا کرنا ہے. اللہ رب العزت یہ نماز والے احکام جڑے نے یہ ادا نہیں کرتے. اللہ دی ذات عبادت کرن تو مبرہ ہے، پاک ہے. روزہ رکھن دا اللہ نے حکم دیتا ہے تے انساناں دے متعلق انسان روزہ رکھ دے نے، اللہ دی ذات روزہ نہیں رکھ دی. حج کرن دا حکم دیتا ہے انساناں نو حکم ہے کہ اللہ دے گھر دا حج کرو اگر تہاڈے اندر استطاعت ہے، لیکن اللہ تبارک و تعالی دی ذات حج نہیں کرتی. لیکن جس عبادت دا ذکر اللہ تبارک و تعالی نے اپنی اس پیاری آیت دے اندر کیتا ہے نا، قربان جاواں اللہ رب العزت فرماتے ہیں کائنات دے لوگوں یہ ایسی عظیم عبادت ہے، یہ ایسا عظیم عمل ہے، یہ ایسا فضیلت والا شان والا تے مقام والا عمل ہے کہ جیڑا عمل صرف کائنات دے لوگ ہی نہیں کرتے، جگ دے لوگ ہی نہیں کرتے. اللہ تعالیٰ فرماتے نے میں اللہ بھی اے عبادت کرنا وا تے میرے فرشتے بھی اے عبادت کرتے ہیں. اور عبادت سوچو کتنی بڑی نیکی ہوئے گی کہ جڑی اللہ تبارک و تعالیٰ بھی ادا کر رہے ہیں تے اللہ دے نورانی فرشتے بھی ادا کر رہے ہیں. پھر بندیاں نو مسلماناں نو اللہ تبارک و تعالیٰ نے اس بات کا حکم دیتا ہے کہ پہلے میں میرے تو بعد میرے نورانی فرشتے اے عمل کرتے نے، اے نیکی کرتے نے. اور نیکی کیڑی ہے؟ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، فرمایا میں اللہ اپنے نبی تے درود پڑھنا ہوں.
اور میرے نورانی فرشتے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتے نے. کائنات دے لوگوں ایمان والیو تسی بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھیا کرو. کتنا بڑا عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا. آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے سلام پڑھنا کتنا عظیم عمل ہے. کائنات دا رب کہہ رہا ہے کہ اے عمل میں اللہ بھی کرنا وا تسی بھی کریا کرو. اور اللہ دا درود پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے درجات اندر بلندی ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دی تعریف کرنا ہے, حمد کرنا ہے. فرشتیاں دا درود پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے رحمت دیاں دعاواں کرنا ہے, مغفرت دیاں دعاواں کرنا ہے. اور کائنات دے لوگوں دا درود پڑھنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا ہے. ایسا عظیم عمل ہے. یہ پہلے بھی بات بیان ہوئی ہے کہ ایک درود پاک پڑھن دے بے بہا فائدے اللہ تبارک و تعالی نے بیان فرمائے نے. اجر و ثواب رکھیا ہے جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتا ہے. سب تو پہلا فائدہ جڑا اسی اپنے گزشتہ جمعے دے اندر بیان کیتا سی, تفسیر دے بیان نہیں سی ہو سکی, اس کر کے یہ موضوع میں آج دے جمعے دے اندر بیان کرنا ہے تاکہ دی تفصیلی گفتگو ہو سکے اور درود پاک دے مکمل فضائل جڑے نے انہاں نوں بیان کیتا جا سکے. سب تو پہلی فضیلت, سب تو پہلا فائدہ جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتا ہے, آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, اللہ تبارک و تعالی میری ذات تے درود پڑھنے والے بندے کو میری شفاعت عطا فرما دیں گے, میری شفاعت دا مستحق بنا دیں گے. اور دوسرا بڑا فائدہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات نے فرمایا جڑا بندہ میری ذات تے درود پڑھتا ہے, میں محمد صلی اللہ علیہ وسلم دی ذات تے سلام پڑھتا ہے, آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ان اول الناس بی یوم القیامت اکثرهم علی صلاۃ, جڑا بندہ کثرت دے نال میری ذات تے درود پڑھتا ہے کل قیامت دا دن ہوئے گا اللہ اس بندے کو میں محمد کریم صلی اللہ علیہ وسلم دی قرابت داری عطا فرما دیں گے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ساتھ تے آپ دی ہمسائیگی اللہ تبارک و تعالی دی ذات اس بندے نو عطا کر دے گی جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے درود پڑھتا ہے کثرت دے نال, آقا علیہ الصلوۃ والسلام دی ذات تے درود پڑھتا ہے. آؤ اللہ دے قرآن اندروں پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے فرامین اندروں چند فضائل تے مناقب تے عظمت نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھن دے حوالے دے نال تہاڈے سامنے انشاءاللہ بیان کراں گا. الہ العالمین نے اپنے قرآن اندر اس بات کا اعلان فرمایا کائنات دے لوگو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. بے شک اللہ رب العزت دی ذات اپنے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات درود پڑھ دیے, رحمتاں بھیج دیے, اور نورانی فرشتے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پڑھ دے نے. یا ایھا الذین آمنوا کائنات دی لوگ ایمان والے لوگو, یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. کائنات دے لوگو تسے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھیا کرو, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے سلام بھیجیا کرو نا قربان جاواں. آؤ صحیح مسلم دے اندر روایت موجود ہے درود پاک پڑھنا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے پڑھنا ہے, درود پاک پڑھنا ہے ضرور پڑھنا ہے لیکن مسنون پڑھنا ہے. کیڑا درود پاک میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے پڑھنا ہے نا. آؤ بخاری دے اندر
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث موجود ہے. حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا ہے. الفاظ بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات نے خود بیان فرمائے نے. حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جدوں اے آیت نازل ہوئی نا تے میں اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے کول آیا آ کے عرض کیتی سونیا تاڑے تے درود پاک پڑھن دیاں فضیلتاں اللہ نے بڑیاں بیان کر دتیاں نے. سونیا میرا دل کردا ہے میں تاڑی ذات تے درود پڑھاں. سونیا سانو اے بات دا پتہ چل گیا ہے کہ سلام کس طریقے نال پڑھنا ہے نا. السلام علیکم ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. سونیا سلام کرن دا سلام پڑھن دا پتہ چل گیا ہے. فرمایا کیف نصلی علیک اللہ دے پاک پیغمبر صلوات و سلام جی سانو دس دیو تہاڈی ذات تے درود پاک کس طریقے نال پڑھنا ہے. درود پاک کیڑے الفاظ اندر پڑھنا ہے. کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی نبوت والی زبان اندر وہ الفاظ جاری فرمائے نے کہ میری ذات تے اگر درود پڑھنا چاہندے جے انہاں الفاظ دے نال پڑھ لیا کرو. فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. وہ کعب اگر درود پڑھنا چاہنا ہے میرے کولو الفاظ سیکھ لے, میرے کولو الفاظ نوٹ کر کے لے جائے. اے کعب ان الفاظ دے اندر میری ذات تے درود پڑھے گا اللہ تینوں فضیلتاں بھی عطا کر دین گے, اللہ تیرے تے رحمتاں دا نزول بھی کر دین گے. الفاظ او جڑے کائنات دے پیر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے دسے نے. انہاں الفاظ دے اندر احادیث دے اندر مختلف قسم دے سیغے موجود نے. اگر پڑھنا چاہو مختلف طریقے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسے نے, لیکن پڑھنے او نے الفاظ او ادا کرنے نے جڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زبان دے اندر ادا ہوئے نے. اپنے کولوں بنا کے پاکستان دی فیکٹری دے اندر تیار ہونے والے الفاظ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود والے نہیں پڑھنے. کیوں؟ اگر ساڈے کول مسنون چیز موجود ہے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت موجود ہے, آقا علیہ الصلوۃ والسلام دے دسے ہوئے الفاظ موجود ہے, سانو کوئی ضرورت نہیں کسی اور بندے دے الفاظ ادا کر کے انہاں الفاظ دے نال درود پاک پڑھن دی. الفاظ بہت سوہنے ہون گے, الفاظ بہت چنگے ہون گے, سوہنے بھی لگن گے, چنگے بھی لگن گے, لیکن اسی او الفاظ دے نال درود پاک پڑھتے نہیں. اس وجہ تو کہ میرے پیغمبر صلوات و سلام نے وہ الفاظ دسے نہیں, صحابہ کرام نے وہ الفاظ اپنی زبان اندروں ادا کیتے نہیں. اگر اللہ دی قسمیں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے درود والے الفاظ ابو بکر صدیق اپنی زبان اندر بناندے تے ساڈے نالوں عربی دے اندر بھی زیادہ ہو فصیح و بلیغ سن. اگر وہ الفاظ بناندے, عمر فاروق بناندے, علی المرتضیٰ بناندے, عثمان غنی رضی اللہ تعالی عنہ وہ الفاظ بناندے, اسی انہاں دے بھی الفاظ لیان واسطے تیار نہیں ہاں, کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان اندر وہ الفاظ جاری کر دیتے نے. اج لوگ ساڈے تے الزام تراشیاں کرتے ہیں کہ اے لوگ نعوذ باللہ درود دے منکر نے, درود پاک نے نہیں مندے, نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھتے. میں کہنا کائنات دے لوگوں جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھتا اس بندے دا اسلام دے نال تعلق ہی کوئی نہیں ہے. جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھتا وہ بندے دا ایمان ہی کسے کھاتے دا ایمان نہیں ہے, وہ بندہ مومن ہی نہیں ہے. کل قیامت والے دن اللہ تبارک و تعالی اس بندے کو اپنی جنت دا مہمان نہیں بنان گے جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھتا. ہاں میں اس چیز دا منکر ہاں, میں انہاں دروداں دا منکر ہاں جڑا درود تو پاکستان دی فیکٹری دے اندر تیار کیتا ہے, فیصل آباد دے اندر تیار ہوئے یا اسلام آباد ملتان لاہور دے اندر وہ درود دی فیکٹری لگے تیار ہوئے, الفاظ دے سیگے تو اپنے جناب زبان تو اپنے ذہن دے نال تشکیل دے. ہاں میں اس درود دا ضرور منکر ہاں. ہاں درود تاج ہوئے, درود لکھی ہوئے, درود ہزاری ہوئے, درود ماہی ہوئے, کوئی بھی درود خضری ہوئے, پتہ نہیں کنی
کنیاں کہ فیکٹریاں نے درود دیاں جڑے من گڑت الفاظ جڑے الفاظ سونے نے چنگے نے لیکن اپنے آپ لوگوں نے تیار کیتے نے انہاں الفاظ دا میں منکر ضرور ہاں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھن دے اسی منکر نہیں اس بندے دا ایمان نہیں جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھتا آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا ہے کیڑا درود پڑھنا ہے جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دسیا ہے اور ایڈیاں فضیلتاں ایڈا مقام اسی بیان کرنے ہاں اے دے قائل بھی ہاں تے اے دے فائل بھی ہاں آؤ صحیح بخاری دے اندر جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھدا ہے اللہ اس بندے نو فضیلتاں کنیاں عطا کر دیندے نے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کردے نے جگہ دے پیر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے گھر دے اندروں نکلے نے تے مدینے دے قریب ایک کھجوراں دا باغ ہے نا کھجوراں دا باغ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس کھجوراں دے باغ اندر چلے جاندے نے آپ علیہ الصلوۃ والسلام نے وضو کیتا ہے وضو فرمایا ہے اللہ دے سامنے نماز پڑھنی شروع کر دیتی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے نماز پڑھی ہے سجدے دے اندر گئے نے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اتنا لمبا سجدہ کیتا ہے اتنا لمبا سجدہ کیتا ہے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میرے ذہن اندر طرح طرح دے خیالات ہونے شروع ہو گئے نے نہ ہوے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اس دنیا تو چلے گئے ہوے نہ ہوے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی روح قبض کر گئی ہوے اللہ دے کول چلے گئے ہون روح پرواز کر گئی ہوے صحیح بخاری دے الفاظ عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ بیان کردے نے آندے نے تھوڑی دیر گزری نا تے میں چلدا چلدا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جا کے کھڑا ہو جانا وا اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اپنا سر مبارک سجدے دے اندروں اٹھایا ہے سجدے دے اندروں چکیا ہے تے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عبد الرحمن مالکا پریشان لگ رہے ہو کی وجہ ہے پریشانی دا ایک جناب چہرے دے اندر پریشانی دے آثار کیوں نے تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا تسی لمبا اتنا لمبا سجدہ کیتا ہے اتنا لمبا اللہ دے سامنے سجدہ کیتا ہے میرے دل اندر وسوسے آنے شروع ہو گئے سن کہ ہو سکتا ہے اللہ دے نبی اس دنیا تو ہی چلے گئے نہ ہون اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے عبد الرحمن بن عوف سن میں اتنا لمبا سجدہ اللہ دے حضور کیوں کیتا ہے اللہ دے سامنے اتنا لمبا سجدہ کیوں کیتا ہے اے عبد الرحمن بن عوف اتانی جبریل رضی اللہ تعالی عنہ علیہ الصلوۃ والسلام اے عبد الرحمن جبریل اللہ دے کولو میرے کول آئے سن میرے تے وحی لے کے آئے سن انہاں نے آ کے دسیا ہے کائنات دے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جی بشرنی اپنی امت نو اس بات دیاں خوشخبریاں دے دیو اللہ رب العزت فرماندے نے من صلی علیہ صلاۃ واحدۃ جیڑا بندہ تاڑی ذات تے ایک مرتبہ درود پڑھے گا صلی اللہ علیہ عشرن اللہ اس بندے دے اپنیاں 10 رحمتاں دا نزول کر دیں گے فرمایا 10 رحمتاں اللہ اس بندے دے نازل کر دے نے جڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھدا ہے پھر ایتھے ہی بس نہیں ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایتھے ہی بس نہیں ہے جبرائیل علیہ الصلوۃ والسلام نے آ کے دسیا سونیا اپنی امت دیاں لوگاں نو اس بات دے نال آگاہ کر دیو جیڑا بندہ تہاڈی امت دے اندروں تہاڈی ذات تے درود پڑھدا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نورانی فرشتے اس بندے دی مغفرت واسطے اس بندے دی بخشش واسطے اللہ دے کولوں رحمت دیاں دعاواں کردے نے درود پاک پڑھن دی فضیلت اللہ رحمتاں نازل کردے نے فرشتے مغفرت دیاں دعاواں کردے نے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سونیا ایتھے ہی بس نہیں ہے جیڑا بندہ تہاڈی ذات تے درود پڑھدا ہے جیڑا بندہ اپنی زبان دے اندروں تہاڈی ذات تے درود ادا کردا ہے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی اللہ فرماتے نے کتب اللہ لہ 10 حسنات اللہ اس بندے نوں 10 نیکیاں عطا
عطا کر دیندے نے۔ پھر اتنے ہی بس نہیں، درود پاک پڑھن دی فضیلت دے شان دیکھو نا، جگہ دے پیر فرماندے نے اللہ تبارک و تعالی اس بندے دے نامہ اعمال دے اندر 10 نیکیاں لکھ دیندے نے، اور فرمایا وَحُطَّتْ عَنْهُ خَطِیئَاتٍ عَشْرًا، اللہ دے پاک پیغمبر فرماندے نے اللہ اس بندے دے 10 گناہ بھی معاف کر دیندے نے، 10 نیکیاں 10 گناہ معاف ہو جاندے نے۔ اور فرمایا وَرُفِعَتْ لَهُ 10 درجات، اللہ اس بندے دے 10 درجے بھی بلند کر دیندے نے جڑا بندہ میری ذات تے درود پڑھدا ہے۔ اینی فضیلت والا عمل ہوئے تے کوئی بندہ ادا انکار کیویں کر سکدا ہے؟ کوئی بندہ وہ بدبخت تے بد نصیب ہی ہوئے گا نا جڑا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہ پڑھتا ہوئے گا، یہ انکار کرتا ہوئے گا، یہ منکر ہوئے گا۔ اس کر کے یہ فضیلت والا عمل کوئی بھی مسلمان ہوئے، کوئی بھی مومن ہوئے چھڈن واسطے تیار نہیں ہے۔ اتنیاں فضیلتاں اور اتنا مقام بھلا کسے اور بندے کو مل سکتا ہے نا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اتنے ہی بس نہیں ہے، اللہ تبارک و تعالی میری ذات تے درود پڑھنے والے بندیاں نوں کنے کے انعامات عطا فرماؤندے نے، اللہ تعالی اس بندے کو کنیاں فضیلتاں عطا فرماؤندے نے۔ آؤ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث دے اندر یہ بات موجود ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ما من عبد یصلی علی، جڑا بندہ میری ذات تے درود پاک پڑھدا ہے الا صلت علیہ الملائکۃ ما دام، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جنی دیر تک وہ بندہ اپنی زبان تو درود پاک پڑھدا رہندا ہے اونی دیر تک اللہ دے نورانی فرشتے اس بندے دے حق اندر اللہ دے کولو رحمت دیاں دعاواں کردے رہندے نے۔ فرماندے نے فلیکل عند ذالک فلیکل من ذالک، فرماندے نے بندہ چاہے تے اس چیز نو گھٹ کر لے او لیکسر، یا اس چیز نو زیادہ کر لے، یعنی فرشتیاں دی دعا زیادہ حاصل کر لے یا فرشتیاں دی دعا گھٹ لے لے، اے اس بندے دے منحصر ہے جڑا بندہ میری ذات تے درود پاک پڑھ رہا ہے۔ اس کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے سلام بھیجنا بہت ہی عظیم عمل ہے، بہت ہی پیارا عمل ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے البخیل الذی من ذکرت عندہ فلم یصلی علی، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ بخیل ہے جس بندے دے کول میں محمد صلی اللہ علیہ وسلم دا نام لیا جائے تے وہ میری ذات تے درود پاک نہیں پڑھ لیندا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ بخیل ہے جڑا میرا نام سن کے میری ذات تے درود پاک نہیں پڑھتا۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے جگہ دے پیر رب دے حبیب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اذا سمعتم المؤذن فقولوا مثل ما يقول المؤذن، جدوں تسی مؤذن سنو نا اذان دے رہا ہے تے او دے الفاظ دے نال نال اپنی زبان اندروں الفاظ جاری کریا کرو، او دے جناب الفاظ استعمال کریا کرو۔ ثم صلو علیہ، پھر میری ذات درود پاک پڑھیا کرو۔ آقا فرماندے نے جیڑا بندہ میری ذات درود پاک پڑھدا ہے کل قیامت والے دن اللہ اس بندے نو میری شفاعت دا مستحق بنا دیں گے۔ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ بیان کردے نے، اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھنے والا بندہ او دے واسطے فرشتے کس طریقے نال رحمت دیاں دعاواں کردے نے، اور جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھدا او دے واسطے فرشتے بد دعا کردے نے، اور اس بندے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بخیل کیا ہے۔ نام نبی دا سن کر جو نہیں درود پہنچاندے، نام نبی دا سن کر جو نہیں درود پہنچاندے،
ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے اللہ نہ بخشے جنت تینو اے درود پاک نہ پڑھنے والیا اللہ نہ بخشے جنت تینو تے نہ تو رحمت پاویں جنت ہویا حرام بخیلا تو کیوں کر جنت جاویں تے نام نبی دا سن کر مومن جو درود پچاون ملک نورانی حق انہاں دے اے دعا فرماون اللہ بخشے جنت تینو اللہ بخشے جنت تینو تے نال رسول الہی دعا منظور نورانی ملکا تے وچ دربار الہی فرمایا جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھدا ہے نا اللہ دے نورانی فرشتے اس بندے دے واسطے جنت دی دعا کرتے نے رحمت دی دعا کرتے نے اور جیڑا بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھدا آپ دا نام سن کے درود نہیں بھیجدا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرشتے اس بندے واسطے جہنم دیاں دعاواں کردے نے اور اس بندے واسطے رحمت دی دعا نہیں کردے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھنا کتنا فضیلت والا عمل ہے آؤ صحیح بخاری دے اندر روایت حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ بیان کر دینے میں جگاں دے پیر کولوں اے بات پوچھی سوال کیتا سونیاں تاڑی ذات درود پاک پڑھنا وا جدوں دی میں اے فضیلت سنی ہے کہ تاڑی ذات درود پاک پڑھنا بہت فضیلت والا عمل ہے بہت عظمت والا عمل ہے سونیاں میرا دل کردا ہے میں زیادہ تو زیادہ درود تاڑی ذات تے پڑھیا کراں آقا علیہ الصلوۃ والسلام جی مینوں دسو نا میں اپنے وقت دے 4 حصے کر لینا وا میں ایک حصہ میں تاڑی ذات تے درود پڑھ لیا کراں گا 3 حصے اللہ دے کولوں میں ہور عبادت کر لیا کراں گا ہور ورد وظائف کر لیا کراں گا ہور دعاواں کر لیا کراں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما شئتا اے کعب تیری مرضی ہے جنہ مرضی درود پڑھ لیا کر لیکن فرمایا ان زدت فهو خیر لک اگر تم اس تو زیادہ کر لیں گا تے تیرے واسطے بہتری تیرے واسطے اچھائی حضرت کعب بن مالک رضی اللہ تعالی عنہ آندے نے سونیا پھر اس طرح کرنا میں اپنے وقت دا 2 حصے ٹائم جیڑا ہے درود پاک پڑھن تے لگا دیا کراں گا 2 حصے اللہ دے کولوں ہور دعاواں ہور وظائف جڑے نے او کر لیا کراں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ما شئتا ان زدت فهو خیر لک اے کعب اگر اس تو زیادہ کر لیں گا تے تیرے واسطے بہتری ہو حضرت کعب فرماندے نے سونیاں پھر اس طرح کرنا وا اپنے وقت دے 3 حصے جڑے نے تاڑی ذات تے درود پڑھ لیا کراں گا اور 4تھے حصے دے اندر اللہ دے کولوں ہور دعاواں منگ لیا کراں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان زدت فهو خیر لک اے کعب اگر اس تو بھی زیادہ کر لیں تے تیرے حق اندر اے بات بہتری حضرت کعب رضی اللہ تعالی عنہ بیان کر دینے سونیا اجعل لک صلاتی کلھا پھر میں اشرا کرنا وا اللہ دے کولوں ہور کچھ منگدا ہی نہیں ہور میں دعاواں کردا ہی نہیں پھر اشرا کرنا وا اپنے سارے دا سارا وقت تاڑی ذات درود پاک پڑھن تے لگا دیا کراں گا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اوے کعب اذا تکفا ہمک ویغفر لک ذنبک اگر ایک کام کر لویں گا اللہ تیری زندگی دے سارے غم بھی دور کر دیں گے اللہ تیری مغفرت بھی کر دیں گے فرمایا تیری زندگی دیاں پریشانیاں تیری زندگی دے غم تیری زندگی دیاں تکلیفاں اللہ تبارک و تعالی اس درود پاک پڑھن دی وجہ تو دور کر دیں گے اور فرمایا ویغفر لک ذنبک اللہ تیری زندگی دے سارے گناہ بھی معاف کر دیں گے نبی وسلم دی ذات درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ بھی چیز عطا فرما دیندے نے جیڑی بندہ اللہ دے کولوں نہیں مانگ سکدا اللہ دے کولوں دعا کر رہے جے
اگر دعا دے اندر کچھ بھی نہیں منگیا، صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ لیا ہے، اللہ تبارک و تعالی تہاڈی نیت دے اندر جیڑی جیڑی چیز ہوئے گی تہاڈے حق اندر بہتر ہوئے گی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ چیزاں ساریاں اللہ تعالی عطا فرما دین گے۔ اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنے والا۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ان الدعاء موقوف بین السماء والارض لا یسعد منہ شیء۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جیڑا بندہ اللہ دے کولو دعا کردا ہے لیکن اپنی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہیں پڑھدا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے سلام نہیں پڑھدا، لا یسعد منہ شیء۔ حضرت عمر فاروق فرماندے نے اس بندے دی دعا زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے، اللہ اس دعا نو شرف قبولیت نہیں جے عطا کر دے، اللہ اس دعا نو قبول نہیں کر دے۔ فرشتیاں نو آندے نے اس دعا نو دنیا تے واپس بھیج دیو نا، اس بندے دے منہ دے اتے مار دیو نا۔ اللہ وجہ کی ہے؟ فرمایا اس بندے نے میرے نبی دی ذات تے درود نہیں پڑھیا، تے جیڑی دعا اندر میرے نبی دی ذات تے درود نہ پڑھیا جائے میں اللہ او دعا کدی قبول نہیں کردا۔ جیڑی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود نہ پڑھیا جائے۔ آج اسی رواج بنا لے نے مسجد اندر امام نماز پڑھاوندا ہے ختم کردا ہے تے 30 سیکنڈ اپنے ہاتھ نہیں چکدا، منہ پھیردا ہے تے باہر نکل جاندے نے نمازی سارے۔ اے دعا دا کوئی طریقہ کار نہیں ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جس دعا اندر اللہ دی حمد نہیں، جس دعا اندر میری ذات تے درود نہیں، وہ دعا اللہ تبارک و تعالی کدی قبول نہیں کر دے۔ تے 30 سیکنڈاں دے اندر 40 سیکنڈاں دی دعا اندر تسی اپنی عقل دے نال دسو کہ بندہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ سکدا ہے، اللہ دیاں حمداں تے تعریفاں بیان کر سکدا ہے؟ عقل بھی اس بات نو نہیں مانتی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد اندر بیٹھے نے، آپ علیہ الصلوۃ والسلام نے نماز پڑھائی ہے، مسجد اندر بیٹھے نے، ایک بندہ آیا، اس بندے نے جلدی جلدی نماز پڑھی ہے، نماز پڑھن تو بعد اپنے ہاتھ چکے نے دعا کیتی ہے، چند سیکنڈ دعا کرن تو بعد ختم کیتی ہے، باہر نکل گیا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس بندے نو بلاؤ میرے کول لے کے آؤ نا۔ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او سونیا اللہ نے تیری دعا قبول نہیں کیتی، اللہ نے تیری دعا نو شرف قبولیت نہیں عطا کیتا۔ اللہ دے نبی جی کیوں اللہ نے میری دعا نو قبول نہیں کیتا؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے جس دعا اندر اللہ دی حمد نہیں ہے، جس دعا اندر اللہ دی تعریف نہیں ہے، اللہ دی تعریف تے حمد نہیں ہے، نبی پاک دی ذات تے درود نہیں ہے، اللہ اس دعا نو کدی قبول نہیں کر دے۔ آقا فرماندے نے اگر تینوں بہتے الفاظ اللہ دی حمد والے نہیں آوندے تے صرف اے الفاظ اپنی زبان اندروں ادا کر لیا کر، الحمدللہ رب العالمین یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ انہیں الفاظ حمد والے اللہ دی ذات تے پڑھ لیا کر، پھر میری ذات تے درود پڑھ لیا کر، اللہ تیری دعا نو شرف قبولیت عطا کر دیں گے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو ساڈیاں دعاواں نو اللہ قبول کرتے نے۔ تے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھتے نہیں تے جلدی جلدی دعا منگ کے اسی باہر نکل جانے ہاں کہ اسی نماز پڑھ کے تے دعا منگن دا حق ادا کر دیتا ہے۔ نہیں سونےو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے جنی دیر تک درود نہیں پڑھو گے دعا نو اللہ شرف قبولیت عطا نہیں کرن گے۔ اگر چاہندے ہو ساڈیاں دعاواں اللہ دی بارگاہ دے اندر قبول ہون، اللہ تبارک و تعالی ساڈیاں دعاواں نو قبول کرن، تے پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود زیادہ تو زیادہ پڑھیا کرو۔ قربان جاواں حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی بات سن لو۔ حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے اگر اللہ تبارک و تعالی دی ذات نے التکبیر التحلیل والتحمید والتسبیح، اگر اللہ تبارک و تعالی نے اللہ اکبر جے الفاظ، لا الہ الا اللہ جیسے الفاظ، سبحان اللہ جیسے الفاظ، الحمدللہ جیسے الفاظ، اللہ رب العزت اگر اے الفاظ نازل نہ کردا تے میں علی اپنی زندگی دا ہر لمحہ نبی دی ذات تے درود
درود پاک پڑھدیاں گزار دیندا، اتنا عظیم عمل ہے۔ فرمایا یہ وظیفہ کرنا بھی ہوندا ہے، یہ الفاظ بھی ادا کرنے ہوندے نے، اگر اللہ انہاں الفاظ دا ذکر نازل نہ کر دے میں علی اپنی زندگی دا ہر لمحہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھدیاں گزار دیندا، اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھنے والا عمل۔ یا ایھا الذین آمنو تے اسی بات دا اللہ تبارک و تعالی اپنے قرآن اندر حکم دیندے نے، یا ایھا الذین آمنو صلو علیہ وسلموا تسلیما، کائنات دے لوگو ایمان والے ہو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھیا کرو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھنا انسان واسطے باعث رحمت برکت بن جاندا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے زیادہ تو زیادہ درود پاک پڑھو، زیادہ تو زیادہ ادا ورد وظیفہ جڑا ہے اپنے معمولات دے اندر شامل کرو کہ کم از کم نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے ایک دن اندر اسی اینے مرتبہ درود پاک پڑھنا ہے، اپنے جناب زندگی دے اوپر اپنے اوپر لازم کر لو۔ حضرت ڈاکٹر علامہ اقبال رحمت اللہ علیہ دے کولوں کسے بندے نے پوچھیا کہ ڈاکٹر صاحب اللہ نے تانوں اینی عزت، اینا مقام، اینی شہرت، اینی حکمت، دانائی، عقل مندی اور اللہ تبارک و تعالی نے الفاظ دی اتنی خوبصورتی، الفاظ دے اندر تاثیر، تاڑے شعراں دے اندر اللہ تبارک و تعالی نے یہ ساری چیزاں رکھیاں نے، وجہ کی ہے اس چیز دی جناب، وجہ کی ہے کہ اینی تاثیر تاڑے زبان اندر اللہ تبارک و تعالی نے رکھ دیتی ہے۔ تے ڈاکٹر صاحب فرمان لگے میں اپنی زندگی دے اندر کم و بیش 1 کروڑ مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھیا ہے، کم و بیش 1 کروڑ مرتبہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پڑھیا ہے، جدی برکت نہ اللہ تبارک و تعالی نے میری زبان اندر تاثیر رکھی ہے۔ اور فرمایا کرتے سن اگر چاہتے ہو کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت نوجواناں دے دلاں اندر پیدا ہو جائے، نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال محبت کرن لگ پین، تے فرمایا کرتے سن پھر 3 کم اپنی نوجوان نسل نو دسیا کرو، 3 کماں دا عادی نوجوان نسل نو بنا دو۔ نمبر 1 سب تو پہلے اپنے نوجواناں نو کثرت دے نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پڑھن والا بناؤ، کثرت نال درود پاک انہاں نو تلقین کریا کرو کہ نوجوان نسل کثرت نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود پاک پڑھے، اے نال اللہ تبارک و تعالی انہاں دے دلاں اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت پیدا کر دین گے۔ اور فرمایا اگر چاہتے جے کہ نوجوان نسل سیدھے رستے تے رہے، فرمایا انہاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات دا حسن، آپ دا جمال، آپ دا کمال جڑا ہے انہاں نوجواناں دے سامنے بیان کیتا جائے، آپ دے اوصاف انہاں لوگاں دے سامنے نوجواناں دے سامنے بیان کیتے جان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دا حلیہ مبارک انہاں دے سامنے بیان کیتا جائے، یہ نوجوان نسل سیدھے رستے تے رہے گی۔ اور فرمایا تیسرا کام کہ انہاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو زیادہ تو زیادہ بیان کیتا جائے تاکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت نو سن کے ایک نوجوان نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال محبت کرنے والے بن جان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال پیار کرنے والے بن جان۔ یہ 3 کام علامہ صاحب فرماندے نے کریا کرو، اللہ تبارک و تعالی نوجوان نسل نو سیدھے رستے تے لے کے آ جان گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت اسی ساری زندگی سنتے ہیں لیکن ساڈے جناب عادات اندر، ساڈے جناب صبح شام دے وقت اندر کوئی تبدیلی رونما نہیں ہوندی، لیکن بعض ایسے لوگ بھی نے کہ سیرت دی ایک جھلک سنتے نے، اللہ تبارک و تعالی دنیا دی کایا پلٹ دیندے نے۔ حال ہی دے اندر ایک بندہ اسلام قبول کیتا ہے، مسلمان ہویا ہے، تے او دے کولوں پوچھن والیاں نے پوچھیا تیرے اسلام قبول کرن دا سبب کی بنیا ہے، تیرے اسلام قبول کرن دی وجہ کی بنی ہے؟ آندا ہے نبی پاک دی ایک سیرت دے اندروں ایک واقعہ سنیا ہے تے مینوں اس واقعہ نے مسلمان ہون تے مجبور کر دیتا ہے، کلمہ پڑھن تے مجبور کر دیتا ہے۔ سوال کرنے والے سوال کیتا او سیرت دا واقعہ کی ہے، کی او سیرت دا موضوع سی جڑا تو سنیا ہے تے مجبور ہو گیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے کلمہ پڑھن واسطے، مسلمان ہون واسطے؟
تے آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مجلس لگی ہے، صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے نے تے نبی پاک دی مجلس اندر ایک عام بندہ آن والا آیا ہے تے آ کے عرض کرتا ہے سونیا تسی اللہ دے نبی جے، اللہ دے پیغمبر جے، اللہ رب العزت نے تانوں خاتم النبیین بنایا ہے، اللہ تہاڈیاں دعاواں بھی قبول کردے نے، تہاڈیاں دعاواں نو کدی رد نہیں کردے، اس طرح کرو اللہ دے کولو دعا کر دیو نا میرا بیٹا کئی روز ہو گئے نے گم ہو گیا ہے، اللہ کولو دعا کرو میرا بیٹا مل جائے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اے نہیں گل سنی، اجے دعا واسطے ہاتھ نہیں اٹھائے تے ایک بندہ مجلس اندروں کھڑا ہویا، اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جی میں اس بندے دے خاندان نو جاننا وا، اے دیاں بچیاں نو جاننا وا تے میں ویکھیا اے فلاں قبیلے اندر فلاں محلے دے اندر فلاں محلے دے بچیاں نال اے دا بچہ کھیلدا پیا ہے تے اے بندے نے جلدی دے نال باہر نو دوڑ لا دتی ہے، اینے دن گزر گئے نے بچہ گم ہویا ملدا نہیں پیا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے دیکھیا، آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس بندے نو میرے کول بلاؤ، میرے کول لے کے آؤ تے جیڑی گل میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے کیتی ہے، آقا فرماندے نے تو چلا ہے اپنے بیٹے نو ملن واسطے تے میں تیری اس بات نو محسوس کر سکنا وا کہ باپ دے لہجے اندر باپ دی محبت اندر بیٹے نال کنیاں شفقتاں ہوندیاں نے، باپ نو اپنے بیٹے نال اپنی اولاد نال کنا کو پیار ہوندا ہے، میں اس بات نو جاننا وا۔ آقا فرماندے نے تو اپنے بیٹے نو ملن واسطے جا رہا ہے تے اس طرح کریں بچیاں دے اندر جا کے اپنے بیٹے نو بیٹا کہہ کے آواز نہ دیں، آقا فرماندے نے انہوں بیٹا کہہ کے آواز نہ دیں تے نالے فرمایا او دے نال زیادہ پیار نہ کریں، زیادہ محبت نہ کریں، وجہ کی اللہ دے پاک پیغمبر صلی والسلام جی وہ میرا بیٹا ہے، میرا لختے جگر ہے، میں انہوں بیٹا کہہ کے بلا بھی لانگا تے دے اندر حرج کیے۔ جگہ دے پیر فرماندے نے بات تیری ٹھیک ہے لیکن بات یاد رکھیں جدوں تو اپنی آواز اندر اپنے بیٹے نو بلائیں گا بیٹا کہہ کے بلائیں گا تے جنہ بیلیاں دے نال وہ بیٹا کھیل رہا ہے ہو سکتا ہے اونا بچیاں دے اندر کوئی یتیم بچہ بھی ہوئے گا، آقا فرماندے نے ہو سکتا ہے اونا بچیاں دے اندر کوئی یتیم بچہ تیرے بیٹے نال کھیلدا ہوئے تے جدوں تو دے نال اینیاں محبتاں کرے گا، اینا پیار کرے گا، اینی شفقت کرے گا تے اس بیٹے دے زخم جیڑے نے تازہ ہو جان گے۔ فرمایا اس کر کے یتیم بچیاں دے سامنے بہتا اپنے پتراں دے نال پیار نہ کریا کرو، اینا یتیماں دے دکھ جیڑے نے تازہ ہو جاندے نے۔ آندا ہے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دا صرف ایک چھوٹا جہا واقعہ سنیا ہے تے میری زندگی دی کایا پلٹ گئی ہے، اس کر کے فرمایا انہاں نوجواناں دے سامنے لوگاں دے سامنے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سیرت دے واقعات آپ علیہ الصلوۃ والسلام دے رہن سہن دے واقعات جڑے نے بیان کرو تاکہ نوجوان نسل سیدھے رستے تے رہے۔ اللہ تبارک و تعالی سانو سارے نو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے زیادہ تو زیادہ درود پڑھن دی توفیق عطا فرمان، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے واسطے زیادہ تو زیادہ دعا کرن دی توفیق عطا فرمان۔ وما علی الا البلاغ المبین۔ وسلم دی ذات درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ بھی چیز عطا فرما دیندے نے جیڑی بندہ اللہ دے کولو نہیں منگ سکدا۔ اللہ دے کولو دعا کر رہے جے اگر دعا دے اندر کچھ بھی نہیں منگیا صرف نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھ لیا ہے، اللہ تبارک و تعالی تہاڈی نیت دے اندر جیڑی جیڑی چیز ہوئے گی تہاڈے حق اندر بہتر ہوئے گی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھن دی وجہ تو اللہ تبارک و تعالی وہ چیزاں ساریاں اللہ تعالی عطا فرما دیں گے۔ اتنا عظیم عمل ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات تے درود پاک پڑھنے والا۔ اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ان الدعاء موقوف بین السماء والارض لا یسعد منہ شیء۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ بیان کر دینے جیڑا بندہ اللہ دے کولو دعا کردا ہے لیکن اپنی دعا اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات درود نہیں پڑھدا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات سلام
نہیں پڑھتا لا یسعد منہ شیء حضرت عمر فاروق فرماندے نے اس بندے دی دعا زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے اللہ اس دعا نو شرف قبولیت نہیں جے عطا کر دے اللہ اس دعا نو قبول نہیں کر دے فرشتیاں نو آندے نے اس دعا نو دنیا تے واپس بھیج دیو نا اس